ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيب قلوبنا آلانا وأولانا مأوانا وملجانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وقال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہ سکتی الصلاة ماشاءاللہ سب ذرا جھک الصلاة والسلام علیکم یا سیدی یا رسول اللہ تھوڑا بھالی وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله محبت سے پڑھیے سب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحبك يا سيدي يا نور الله قابل صدی ترام نہایت واجب الاحترام حاضرین محفل دوستوں بزرگوں عزیزوں مسلمان بھائیوں نوجوان ساتھیوں زینت سٹیج علماء کرام نات خانہ شری لسان بانیان محفل معززین علاقہ اجداد حسین پروگرام بسلسلہ جشن ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چک والا دی جامع مسجد نورانی اندر انعقاد پذیر ہے مدنی اندر بارگاہ رب العالمین کے اندر التجا ہے کہ خالق رب ازل اساڑے بھائی محترم محمد شاہد صاحب نے جس محبت نال میری کریم آقا صلی اللہ علیہ وسلم نے میلادی محفل سجائی ہے اللہ کریم اس نوجوان دا محفل پاک سجانا احباب دا چل کے آنا اپنی بارگاہ قبول فرما کے میرا کریم مالک اجر عظیم عطا فرمائے اللہ کریم محمد شاہد صاحب دین دنیا دیاں بھلائیاں نصیب فرمائے اور بالخصوص اتنے بھی میری کریم آقا دے غلام اپنی نیندرہ میرے نبی دی محبت اندر قربان کر کے آئے نے اللہ کریم تمام آن والیاں قدم قدم دے بدلے کروڑا قبل عطا فرمائے گرامی قدر حضرات میں چونکہ مہمانہ اور مہمان جڑا ہوتا ہے میزبان دے تابع ہوتا ہے میرے بھائی محترم ذوالفقار والا صاحب میرے برادر محترم چودھری علی محمد گجر صاحب عبدی کمال شفقت حکم ارشاد فرمایا میں جناب دی خدمت اندر حاضر ہوں تو میں عرض کر رہے ہیں کہ مہمان میزبان دے تابع ہوتا ہے میلاد مصطفیٰ دا مہینے میں اس پنڈ دے اندر اس مسجد دے اندر میری دوسری حاضری ہے بھائی شاہد نے بڑی محبت نال حکم ارشاد فرمایا ہے کہ ذکر آل رسول اسانو سنانا ہے تسی موقع کی مناسبت نہیں میں میلاد نہیں پڑھا گا میں تھوڑا جہا دو میں موضوع ترتیب اندر لے کے مختصر وقت اندر میں اپنی بات کو سمیٹ دینا تھوڑا جہا میرا ساتھ دیو انشاءاللہ ایمان و تازگی ملے گی محبت آل رسول ایمان دا حصہ ہے ایمان والا بندہ جیڑا بندہ حضور دی آل نال پیار کردا ہے بلند آواز نال بولو ذرا سبحان اللہ
اللہ ذوق سلامت فرمائے۔ ساڈا ایمان تے عقیدہ ہے کہ آل رسول کی محبت ایمان دا حصہ ہے۔ میں مختصر وقت اندر ذکر آل رسول اور پھر میلاد مصطفیٰ میں اپنی گفتگو کو سمیٹ دیا گا۔ اجازت ہے جناب دی؟ یہ کلہ میلاد پڑھنا ہے تو میں میلاد ہی شروع کر دینا۔ بھائی شاہد نے حکم دیتا ہے، میرا میزبان ہے، ذکر آل رسول سنن دا موڈ ہے تو ذرا ایک باری بلند آواز نال ہاتھ اٹھا کے سبحان اللہ فرماؤ۔ اللہ پاک تھوڑا ذوق سلامت فرمائے۔ بلا تاخیر کھبے سجے جان کے مینوں جاچ نہیں، مینوں ول بلاویں مار کے تقریر کرن دی ڈھنگ مینوں نہیں ہے۔ میں انشاءاللہ سیدھی تقریر کراں گا، جتنے چر کراں گا ایک ترتیب نال کراں گا تاکہ سنن والے نوں بھی پتہ لگے مولوی صاحب کی پڑھے ہے تے سنان والے نوں بھی پتہ لگے میں کی پڑھے ہے۔ توجہ ہے نا جناب دی؟ بلا تاخیر کوئی لمبیاں چوڑیاں گلاں نہیں، درمیان وچ میں نہ تے لطیفے سناوندا دیاں تے نہ ہی میں کوئی چیر مار کے تے دوجے پاسے لگ جاوندا دیاں۔ انشاءاللہ تقریر ترتیب نال کراں گا، توجہ فرماؤ۔ خالق کائنات نے قرآن کے اندر فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ خالق کائنات نے فرمایا محبوب میں رب چاہنا کہ تیرے گھرانے کو پاک نہ کر دیا۔ ہن تسی بولنا ہے، تسی تہاڈا دتا موضوع ہے تے تساں بولنا ہے میں رب چاہنا کہ تیرے گھرانے کو پاک نہ کر دیا۔ عنکم الرجس، ہر رجس پلیتی تو انج پاک کرا جی میں پاک کرن دا حق کی۔ پلیتی رجس ایک ایسی پلیتی ہے، علماء تشریف فرما دیں جیڑی کسی بھی انسان کو لگ جائے بندہ قرآن کو ہاتھ لا سکدا۔ تھوڑا جا بولو پھر میں تو نہیں کہنا، بندہ قرآن کو ہاتھ لا سکدا نہیں، بندہ نماز ادا کر سکدا نہیں، کسی پاک جگہ پہ داخل ہو سکدا نہیں، لیکن رب العالمین نے فرمایا محبوب میں رب چاہنا تیرے گھرانے میں ایسی پلیتی تو پاک کر دیں۔ مثال دے طور پہ کسی گھر کے اندر بچہ پیدا ہوئے، یہ بھی میلاد ہے، یہ بکری گل ہے، یہ دوترے دا میلاد ہے، وہ نانے دا میلاد ہے۔ توجہ فرماؤ۔ مثال کے طور پہ کسی گھر کے اندر بچہ پیدا ہوئے جی ماں بچے کو جنم دین والی ہے، ماں سوا مہینہ قرآن کو ہاتھ لا سکتی؟ موتیاں لے بولو کچھ نہیں ہوتا۔ ماں قرآن کو ہاتھ لا سکتی نہیں، ماں نماز ادا کر سکتی نہیں، ماں کسی پاک جگہ تے داخل ہو سکتی نہیں۔ لیکن آؤ یہ گل پوچھیے حسین دی اماں کولوں جدوں تہاڈی گود وچ حسین آیا تہاڈے تے بھی کچھ ایسے اثرات نمودار ہوئے؟ آؤ نہ ذرا میرے مسلمان بھائیو، میرے امام عالی مقام نال پیار کرن والے توجہ فرمایا جی۔ میرے آقا حسین دی ولادت با سعادت ہوئی، میرے آقا حسین نے قدم رنجا فرمایا، ادھر حسین دی ولادت ہو گئی۔ تھوڑی دیر تو بعد حسین دی امی جان حضرت جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نیرہ منورہ حضرت جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ ادھر حسین کو جنم دیتا ہوں۔ تھوڑی دیر تو بعد مصلی تے کھڑیاں ہو کے نماز ادا فرما رہی ہیں۔ امام کربلا دی امی جان حضرت جناب سیدہ فاطمہ مصلی تے کھڑیاں ہو کے نماز ادا فرما رہی ہیں۔ اس سے دوران میرے نبی دی صحابیاں حضرت جناب ام فضل آ گئی ہیں۔ آپ نے آ کے دیکھیا میرے نبی دی حیا والی بیٹی حضرت جناب سیدہ فاطمہ مصلی تے کھڑیاں ہو کے نماز ادا فرما رہی ہیں۔ آپ فرماتی ہیں بات میری سمجھ نہ آئی، میں دوڑ کے امام الانبیاء کو لا گئی، ہاتھ جوڑ کے عرض کر دیا ودو ہاتھ چہرے والے واللہ دیاں گلفاں والے آمین دیاں کنڈلا والے سونے ایک عجیب مسئلہ پیش آیا ہے۔ امام الانبیاء نے فرمایا چاچی جان کی مسئلہ پیش آئے۔ عرض کی تھی آقا جدوں ماں بچے کو جنم دیتی ہے ماں دے واسطے کی حکم ہوتا ہے؟ فرمایا چاچی پوچھنا کی چاہتی ہوں۔ عرض کی تھی آقا کیا ماں نماز ادا کر سکتی؟ فرمایا چاچی جان سوا مہینہ ماں نماز ادا نہیں کر سکتی، ماں قرآن و ہاتھ نہیں لا سکتی، ماں کسی پاک جگہ پہ داخل نہیں ہو سکتی۔ عرض کر دیا میں مدینے دیا تاجدار تہاڈی لاڈلی بیٹی جناب سیدہ فاطمہ دی گود جو حسین آئے نے او مصلی تے کھڑیاں ہو کے نماز ادا فرما رہی ہیں۔ تہاڈی لاڈلی بیٹی جناب سیدہ فاطمہ دی گود جو حسین آئے نے او مصلی تے کھڑیاں ہو کے نماز ادا فرما رہی ہیں۔
امام الانبیاء دی اکھاں وچ اتھرو آ گئے فرمایا چاچی جان تساں قرآن نہیں پڑھیا عرض کی آقا حکم ہوئے فرمایا چاچی جان یہ رب العالمین قرآن دے اندر اعلان کردہ پیا یہ پلیتیاں رب نے لوکاں واسطے رکھیاں نے میری زہرا جس حال وچ بھی ہوئے زہرا قرآن بھی پڑھ سکتی ہے زہرا نماز بھی پڑھ سکتی ہے میرے مسلمان بھائیوں میرے آقا حسین کی ولادت ہو گئی میں بالکل اختصاص دینا سیدہ کائنات کی فضیلت اندر انہوں نے ایک جملہ ارشاد فرمایا میں تعمیل کرنا چاہتا ہوں میرے آقا حسین کی ولادت ہو گئی ادھر میرے نبی دی حیا والی بیٹی آپ نے جناب والا ساری رات مصلی تے گزاری فجر دا ویلا آیا میرے نبی دی حیا والی بیٹی جو لے کے چکی تے آ گئی ہن ذرا توجہ کریں آج میرے آقا حسین کی ولادت ہو گئی سیدہ فاطمہ ساری رات مصلی تے گزاری فجر دا ویلا ہویا جو لے کے میرے نبی دی حیا والی بیٹی چکی تے آ گئی جناب سیدہ فاطمہ چکی چلا رہی ادھر جناب والا ساری رات کیا کرتی وجہ دے نال چکی چلاتے میرے نبی دی حیا والی بیٹی دی اکھ لگ گئی ہن ذرا توجہ کری جھوم جائے گا میں اس بطول دی گل کرنا پیا جدا ایک وال ننگا ہو جائے سورج حیا ہمارے چھپ جاتا ہے حضرت جناب سیدہ فاطمہ آپ چکی چلا رہی ہیں چکی چلا دیا نیندر آ گئی میرے نبی دی حیا والی بیٹی دی اکھ لگ گئی ام فضل فرماؤندیاں نے رات دا وے توجہ کرنا فرماندیاں نے مینوں خیال آیا راتی فاطمہ دی گودی چ حسین آیا سی میں ذرا پتول دے گھر دی خبر لے کے آواں فرماندیاں نے میں فاطمہ دے گھر آئی ہوں میں دروازہ کھولیا میں حیران ہو گئی فاطمہ دیوار نال ٹیک لا کے ستی ہوئی ہے چکی پئی چلتی پئی ہے حضرت جناب سیدہ فاطمہ دیوار نہ ٹیک لا کے آرام کر دیا نے پیوں میرے مسلمان بھائیوں ام فضل فرماؤندیاں نے میں حیران ہو گئی میں آ کے دیکھیا چکی چل رہی ہے چلان والا کوئی نہیں آپ فرماندیاں نے میں قریب آ گئی میں دیکھا تے صحیح صرف چکی چل رہی ہے پئی جو بھی پینڈنے پہ فرماندیاں نے میں قریب آ گئی چکی چل رہی ہے چلان والا کوئی نہیں جو پینڈنے پہ پان والا کوئی نہیں آپ فرماندیاں نے ادھر حسین پکوڑے وچ آرام کردا سی پیا مینوں خیال آیا ادھر حسین پکوڑے وچ رونا شروع کیتا فرماندیاں نے مینوں خیال آیا فاطمہ آرام کردی پئی میں ذرا حسین دا جھولا جھولانی ہوں آپ فرماندیاں نے میں جھولا جھولان واسطے قریب آئی ہوں فرماندیاں نے میں ہاتھ جھولے وال کیتا ہے جھولا بھی آپے ہی جھولنا شروع ہو گیا ہے چکی چل رہی ہے چلان والا کوئی نہیں جو پیندے نے پیپان والا کوئی نہیں حسین کا جھولا جھولتا پیا جھولان والا کوئی نہیں آپ فرماندیاں نے میں دوڑ کے مصطفیٰ کو لا گئی ہاتھ جوڑ کے سوال کرنی ہوں یہ مدینے دیا تاجدار راتی میں حسین کا جمنا ویکھے آئے اور حسین کا سمنا ویکھے آئے یہ دا جمنا بھی بے مثال ہے یہ دا سمنا بھی بے مثال ہے فرمایا چاچی کی ویکھے آئی عرض کی دیا کا چکی چل رہی ہے چلان والا کوئی نہیں جو پیندے نے پیپان والا کوئی نہیں حسین کا جھولا جھولا پیا جھولان والا کوئی نہیں علامہ قاری ندیم صاحب توجہ کرنا آپ فرماندیاں نے چکی چل رہی ہے چلان والا کوئی نہیں جو پیندے نے پیپان والا کوئی نہیں حسین کا جھولا جھولا پیا جھولان والا کوئی نہیں امام الانبیاء دیاں اکھاں وچ اتھرو آ گئے آپ نے رو کے فرمایا چاچی تساں قرآن نہیں پڑھیا عرض کی مدینے دیاں تاجداراں حکم ہوئے فرمایا چاچی ایک ہی پوچھنی ہے مقام زہرا کیے مقام حسین کیے عرض کی دیا کا دسو تے صحیح سارے کام کون کردا پیا امام الانبیاء جلال وچ آئے نے فرمایا چاچی کی پوچھنی ہے جبریل حسین دا جھولا پیا جھولاندا ہے اللہ جبریل حسین دا جھولا پیا جھولاندا ہے میکائیل چوک پیا پاندا ہے اسرافیل چکی چلاوندا پیا کون جناب سیدہ فاطمہ جی دا اقبال ننگا ہو جائے سورج حیات ہمارے
مارے ہاتھ ہو جاتا ہے. شاہد بھائی توجہ کریں جس بات واسطے تساں فرمائش کی تھی کہ وہ میرے نبی دی حیا والی بیٹی ہے. ویلا گزردا چلا گیا. ایک دن امام الانبیاء دی بارگاہ وچ کفار دیاں چند عورتاں آ گئیاں نے. مکے دے کافراں دیاں عورتاں آ گئیاں آ کے آندیاں نے مدینے دیاں تاجداراں اج ساڈے گھر دے اندر شادی ہے. اسی جناب سیدہ فاطمہ نو شادی تے لے کے جانا ہے. بے شک اسی تہاڈا دین قبول نہیں کیتا لیکن اسی برادری دے ناتے آئیاں وا فاطمہ نو شادی تے لے کے جانا ہے. میرے نبی نے فرمایا آپ نے فرمایا بیبیوں تسی چلیاں جاؤ میری بیٹی فاطمہ آپ ہی آ جائے گی. میرے آقا اپنی حیا والی بیٹی دے گھر تشریف لے آئے نے. فرمایا بیٹی فاطمہ مکے دے کافراں دے گھر کے اندر شادی ہے. میری بیٹی میں انہاں نال وعدہ کرنے آئی. میری بیٹی فاطمہ تیار ہو جاؤ انہاں دے گھر شادی تے جانا ہے. جناب سیدہ فاطمہ دیاں ہی نکل گئیاں رو کے عرض کر دیاں نے ابو جی میں شادی تے کیویں جاواں. فرمایا بیٹی کی گل ہے. عرض کی دی ابو جی اوتھے بڑے بڑے جگیرداراں دیاں بیٹیاں ہون گیاں بڑے بڑے مالداراں دیاں بیویاں ہون گیاں. بھائی علی محمد گجر صاحب توجہ کرنا انہوں نے بڑے بڑے اعلیٰ لباس پہنے ہون گے بڑے بڑے زیورات پہنے ہون گے. ابو جی میرا پھٹیا پرانا لباس ویکھ کے میرے نال مذاق کر گیاں آکھن گیاں نے فاطمہ جو تے آنی ہے میرا ابا دعا جہاناں دا سردار ہے لیکن دعا جہاناں دے سردار دی بیٹی دا تے لباس بھی پھٹیا پرانا یہ تیرے تے کپڑے بھی پھٹے پرانے نے. میرے مصطفیٰ نے فرمایا آپ نے اپنی بیٹی کو سینے نہ لایا. فرمایا بیٹی فاطمہ آج تیری امی خدیجہ الکبریٰ زندہ ہوتی میری بیٹی تینوں زیورات پہنا کے تینوں اللہ جوڑے پہنا کے شادی تے روانہ کر دی. میرے مصطفیٰ بیٹی کو سینے نہ لا کے رو رہے ہیں. یہ دل جناب والا توجہ کرنا کافراں دیاں عورتاں اپنے گھر آئیاں نے. ابو جہل کٹھے ہو گئے اے بے ایمان کٹھے ہو گئے پوچھتے نے نی دعوت دے آئیاں جے انہاں کیا دعوت دے آئیاں ماں ہن ذرا توجہ میرے وال رکھنی ہے. یہ مکے دے بے ایمان کہنے لگے انہاں آکھیا نہیں خبردار جدوں فاطمہ آوے انہوں اٹھ کے ملیا جے نہ انہاں استقبال نہ کرے آجے اودے پھٹے پرانے کپڑیاں نوں بھیج کے مذاق کرے آجے. اے جڑی گل میرے نبی دی بیٹی اپنے پاپا نال کر دیاں نے پیاں اے بے ایمان وہی گل کر دے نے جدوں فاطمہ آوے اٹھ کے ملیا جے نہ انہاں استقبال نہ کرے آجے اودے پھٹے پرانے لباس نوں ویکھ کے آکھیا جے فاطمہ مجھ تے آنی ہے میرا ابو دعا جہاناں دا سردار ہے تینوں تے تیرے باپ نے کپڑے نہیں لے کے دیتے. حضرت بھائی توجہ کرنا یہ جس ویلے اینی گل ہوندی ہے پئی خالق کائنات نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا ویکھ بے ایمان کی آندے نے پہ عرض کی مالکا یہ آندے نے جدوں تیرے حبیب دی حیا والی بیٹی آوے اٹھ کے ملیا جنا اودا استقبال نہ کرے آگے. خالق کائنات نے فرمایا جبریل یہ کنے ہو سکتا ہے محمد دی بیٹی آوے استقبال واسطے کھڑیاں نہ ہون. خالق کائنات نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا جلدی کر انہاں دی گنتی کر لے یہ جنیاں بیٹھیاں نے ایک ایک فرشتے دی ڈیوٹی لا دے جدوں محمد دی بیٹی آوے انہاں ساریاں نو کنوں گھر کے کھڑا کر چھڑے. اللہ نعرہ دی نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت و شان خاندان مصطفیٰ. میرے مسلمان بھائیوں خالق کائنات نے فرمایا یہ جبریل نہ دی گنتی کر لے جنیاں بیٹھیاں میں ایک ایک فرشتے دی ڈیوٹی لا دے جدوں محمد دی بیٹی آوے انہاں ساریاں نوں کنوں پھڑ کے کھڑا کر دے. ہن توجہ کریں ڈیوٹیاں لگ گئیاں. خالق کائنات نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا میرے حبیب دی بیٹی روندی ہے پئی. توجہ میرے ول کرنا میں ہاتھ جوڑ کے عرض کرنا توجہ تقسیم نہ کرے آجے. خالق کائنات نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا جلدی کر میرے محبوب دی بیٹی رو رہیاں نے کہ میرے کول پہنن واسطے لباس کوئی نہیں. فرمایا جبریل ایک فرشتیاں نے ڈیوٹی لا
تو جلدی کر جنت جا. مولا کی کرا فرمایا جنت وچوں فاطمہ دے جوڑے بھی لے جا, جنت دیاں حوراں بھی لے جا. جنت وچوں فاطمہ دے جوڑے بھی لے جاؤ, 10,000 حوراں بھی لے جاؤ. میرے مسلمان بھائیو جس ویلے اینی بات ہوندی ہے پئی ہن جبریل جنت آئے نے زہرا دے جوڑے لے کے 10,000 حوراں لے کے در مصطفیٰ پہ آئے نے. میرے آقا اپنی بیٹی نال پیار کردے نے. پہ توجہ میرے ول کرنا, امام الانبیاء اپنی حیا والی بیٹی نال پیار کردے نے. پہ فاطمہ نو دلاسا دے رہے نے. ایک دروازے تے دستک ہو گئی. امام الانبیاء نے فرمایا دروازے تے دستک دین والے کون ہیں؟ ایک جواب آیا, میں در مصطفیٰ دا کمیاں فاطمہ دے جوڑے لے کے آیا. میں در مصطفیٰ دا کمیاں میں فاطمہ دے جوڑے لے کے آیا. میرے مسلمان بھائیو جس نے اینی بات ہوندی ہے پئی میرے نبی دی حیا والی بیٹی حضرت جناب سیدہ فاطمہ دے گھریاں میں میرے آقا دی سلام دروازے تے آئے نے. اے جبریل جنت دے جوڑے لے کے کھڑے نے 10,000 حوراں لے کے. امام الانبیاء نال پیار کرن والے توجہ کرنا, میرے آقا نے جوڑے لے آپ نے فرمایا جبریل اے حوراں کس واسطے لے کے آئے؟ عرض کی تھی مدینے دے تاجداراں اے جوڑے فاطمہ پا کے جائے گی, حوراں فاطمہ دیاں نکرانیاں بن کے جان گیاں. اللہ نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ, علمت و مقام مصطفیٰ, علماء حق سنت. جو ہے امام الانبیاء نے فرمایا جوڑے فاطمہ پا کے جائے گی. امام الانبیاء دے غلاموں 10,000 حوراں نوکرانیاں بن کے جان گیاں. میری آقا بیٹی نو کپڑے دیتے نے. فرمایا بیٹی آندی سے بھئی اٹھے بڑے بڑے جگیرداراں دیاں بیٹیاں ہون گیاں, یہ بڑے بڑے مالداراں دیاں بیویاں ہون گیاں. فرمایا بیٹی فاطمہ انہاں ساریاں نے دنیا دے بازاراں دے جوڑے پہنے ہون گے, فاطمہ نے جنتی بازار دا جوڑا پہنیا ہوئے گا. فاطمہ یہ تیرے ورگا کسی دا لباس نہیں ہوئے گا. فرمایا بیٹی تیرے ورگا کسی دا زیور نہیں ہوئے گا. میرے آقا دی حیا والی بیٹی نے جوڑا زیب تن کیتا. توجہ میرے ول کرنا, 5 منٹ دے اندر میں میلاد والے پاس جا رہا, توجہ کرنا. میرے آقا دی حیا والی بیٹی نے ایک جنتی جوڑا زیب تن کیتا. اور جنتی حوراں نال نے توجہ میرے ول کوئی بندہ توجہ تقسیم نہ کرے. سیدہ فاطمہ دے نال 10,000 جنتی حوراں نے فاطمہ نے جنتی جوڑا پہنیا. اے جنتی حوراں نال نے کوئی حور جناب سیدہ فاطمہ دے جوڑے پہ سنبھال دیے. کچھ حوراں زہرا دے جوڑے پہ نہ سنبھال دیاں نہیں, کوئی حوراں زہرا پاک نال پکھی پہ جاندیاں نہیں, کچھ حوراں جنتی پوشاک دا سایہ پہ کر دیاں نہیں. اس شان نہ میرے نبی دی بیٹی ٹری. توجہ ہے نا تھوڑا بالیاں. میرے مسلمان بھائیوں میرے آقا دی حیا والی بیٹی جس ویلے جا رہی ہیں, توجہ ہے نا جناب, توجہ تقسیم نہ کرنا. جس واسطے میں محنت کی تھی میری آقا دی حیا والی بیٹی جا رہی ہیں. ادھر مکے دے سرداراں دے گھر دے اندر انتظار ہوندا پیا, جدوں فاطمہ آوے اٹھ کے ملیا دینا, اوندا استقبال نہ کرے آگے, اودے نال مذاق کرے آگے. یہ سارا پروگرام پیاں کر دیاں نے. شام پہ گئی, ذرا توجہ میرے والے کوئی بندہ توجہ تقسیم نہ کرے. شام پہ گئی, میرے نبی دی حیا والی بیٹی جنتی حوراں دے جرماں اندر ایک دم بے ایمانہ دے گھر دے اندر تشریف لے آیاں نے. فاطمہ جدوں قریب آیاں انتظار پیاں کر دیاں نے. یکدم ویکھیا کہ انہاں دے گھر دے در و دیوار روشن ہو گئے, انہاں دے گھر دے اندر روشنی آ گئی, انہاں دے گھر دے اندر چانن آ گیا. ہر پاسے نوری نور پیا چمکارے مار دے.
جدوں نور آیا جدوں روشنی آئی کھبے سجے ویندیاں نے نیا چانن کتھوں آ رہے نے روشنی کتھوں آ رہی ہے یہ کھبے سجے نظر کر دیاں نے ایک دی نظر پہ گئی انہیں آکھیا نہیں کھبے سجے نہ ویکھو آؤ سامنے دروازے والے ویکھو محمد دی بیٹی فاطمہ پیامی وچ کر کے جڑے بندے بیٹھے نے جڑا بندہ شان زہرا تے نہ بولے خدا دی عزت دی قسم او بندہ اے جناب والا میری سمجھ جان والا میں ہاتھ جوڑ کے اپیل کراں گا اے او میرے نبی دی حیا والی بیٹی ہے جدے پترا میں اپنا سارا خاندان قربان کر کے مصطفیٰ دا دین بلند کیتا ہے اس بطول دے ذکر وچ بھی اگر نہ بولو پھر تانوں اللہ بلاوے حضرت جناب سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ یہ جدوں ویکھیا انہاں دے گھر دے درو دیوار روشن ہو گئے نظر کیتی انہاں آکھیا نہیں کھبے سجے نہ ویکھو محمد دی بیٹی فاطمہ آ رہی ہے او جدوں زہرا دی شان ویکھی رب کعبہ دی قسم ہے جدوں فاطمہ دا پروٹوکول ویکھیا جدوں زہرا دی شان ویکھی یہ ساریاں اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے کوئی جناب فاطمہ دے ہاتھ چوم دیئے کوئی جناب فاطمہ دے ہاتھ چومن والی کوئی زہرا دا لباس چومن والی جتھے بطول دا پیر لگدا ہے اس تھاں دی مٹی نوں بوسے دیندیاں نے پوچھدیاں نے فاطمہ تیرے جوڑے کتھوں آئے نے تیرے جوڑے کتھوں آئے نے دی فاطمہ تیرا لباس کتھوں آئے تیریاں نکرانیاں کتھوں آئیاں نے فرمایا اے نکرانیاں بھی میرے ابو نے منگائیاں نے ایک جوڑے بھی میرے ابو نے منگائے نے فاطمہ کتھوں لے نے سانو تے ہو جائے جوڑے ملے ہی نہیں آپ نے فرمایا نہیں نہ دانو کی پوچھ دیا دے اے جوڑے بھی جنت وچوں آئے نے نکرانیاں بھی جنتیاں ہو رایاں نے اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت و شان مصطفیٰ عظمت و شان خاندان مصطفیٰ میرے مسلمان بھائیوں میرے نبی دی حیا والی بیٹی نے جدوں دسیا ہن ذرا توجہ کری کوئی بندہ توجہ تقسیم نہ کرے یہ ساریاں استقبال بھی پیاں کر دیاں نے نالے فاطمہ دے ہتھاں پیراں بوسے دیندیاں نے ادھر مکے دے بے ایماناں دی نظر پے گئی یہ دوڑ کے قریب آئے نے آ کے پوچھ دے نہیں تانوں آکھیا سی اٹھ کے ملے آ دینا اے کی پیاں کر دیاں جے جدوں ایک نوں ماریا تے آکھیا خبردار تانوں آکھیا سی اٹھ کے ملنا نہیں اٹھ کے کیوں ملی ہے تو ساریاں نالوں وڈی ہے کیوں اٹھی ہے قبلہ کاری صاحب توجہ کرنا انہیں آکھیا بے میں نہیں اٹھی پہلے اور اٹھی صدقے جاواں تواڈے سنن کو بڑی مہربانی والا چک آئے میں تسی آکھیا تے میں شان زہرا شروع کیتی ہے میں ملادت چلیا تے کنجوسی نہ کرو بطول دے ذکر تے اونچا بولو ذرا سبحان اللہ میرے مسلمان بھائیوں ایک نو جدوں مار پئی اس آکھیا وے میں نے اٹھی پہلے اٹھی وہ ماریا انہیں آکھیا تو کیوں اٹھی اس آکھیا وے میں نے اٹھی پہلے اٹھی ایک جنوں ماریا اس آکھیا وے میں نے اٹھی پہلے اٹھی ہن ذرا توجہ میرے وال کری کوئی بندہ توجہ تقسیم نہ کرے یہ ساریاں مار دینے پہ ایک سیانی بول کے آندی ہے کرما والیو ایویں پہ مار دے دے آؤ میں تانوں سچی گل دس دیاں حقیقت دے کوئی بھی آپے نہیں دے اٹھی جے سچ پوچھ دے جے ساریاں نو کسے نے کنوں پھڑ کے اٹھا چھڑیا انہاں ساریاں نو کسے نے کنوں پھڑ کے اٹھا دیتا ہے ہن ذرا توجہ میرے ول رکھنی ہے جس ویلے نہیں گل ہوئی ابو جہل کہن لگا ابو جہل کہن لگا ابو لہب کہن لگا انہاں آکھیا یہ تے کیتا جے اگوں خیال کریا جو زہرا نے رات ایتھے گزارنی ہے ہن اے تے استقبال تسی کر لیا نا اگوں خیال کرنا انہیں آکھیا کوئی فکر نہ کر انہیں آکھیا دھیان کریو محمد دی بیٹی آئی گئی
عدیدہ نے من جسرینی بات ہوئی رات پہ گئی انہاں ڈھول کی بجانے شروع کر دیتی تے گانے پیاں گاندیاں نے نالے گانے گاندیاں نے نالے ڈھول کی بجاندیاں نے ذرا توجہ میرے والے اج ساڈے کہاں دے اندر بھی شادی ہوئے یہ ڈھول کیاں بجائیاں جاندیاں نے گیت آکھے جاندے نے یہ ابو جہل دے گھر دی تے میرے نبی دی حیا والی بیٹی یہ ڈھول کی پیاں بجاندیاں نے محمد دی بیٹی قرآن اپنی پڑھدی ہے زہرا قرآن پیاں پڑھدیاں نے ساری رات یہ جدوں گانے گاندیاں رہیاں فاطمہ درمیان وچ بیٹھیاں نے توجہ میرے ول کر رہی جدوں گا گا کے تھک گئیاں پچھلی رات دا ویلا کہندیاں نے فاطمہ اسی تے گانے سنا سنا کے تھک گئیاں وا کوئی گانا تو نہیں سنا دے کوئی گانا تو نہیں سنا توجہ ہے سبحان اللہ تے آکھو سبحان اللہ فاطمہ اسی گانے گا گا کے تھک گئیاں تینوں ساری رات سنائے تو نہیں سنا میرے نبی دی حیا والی بیٹی نے فرمایا گانا میں سنانیاں ڈھول کی نہ بجایا جے کیونکہ محمد دے گھر دی نیت ڈھول کی نہیں قرآن فرمایا گانا میں سنانیاں ڈھول کی نہ بجایا جے انہاں کیا فاطمہ جے گانے تے ڈھول کی نہ بجی تے مزہ نہیں آئے گا آپ نے فرمایا ڈھول کی نہ بجایا جے گانا میں سنانیاں جے ڈھول کے تو بد کے مزہ نہ آوے مینوں محمد دی بیٹی نہ آکھیا جے فرمایا جے ڈھول کی تو بد کے مزہ نہ آوے مینوں محمد دی بیٹی نہ آکھیا جے یہ ساریاں چپ ہو گئیاں نے ہن جناب سیدہ فاطمہ ول ویکھیاں نے محمد دی بیٹی گانا سنان والی توجہ میرے والے کرنا کوئی بندہ توجہ تقسیم نہ کرے سیدہ فاطمہ والے یہ جناب والا ٹک ٹکی لگا کے دیکھ رہی ہیں فاطمہ کیڑا گانا سنائے گی یہ جدوں ساریاں چپ ہو گئیاں تین نبی دی حیا والی بیٹی آپ نے گانا شروع کیتا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین میرے نبی دی حیا والی بیٹی نے سورۃ یاسین دی تلاوت شروع کی تھی آپ فرماتی ہیں جدوں میں سورۃ یاسین پڑھنیاں پئی میں انہاں ول نظر کی تھی میں ویکھیا ساریاں قرآن دے نشر وچ مست ہو گئیاں نے انہاں ساریاں دے قرآن دا نشہ چھایا ہوا ہے یہ قرآن دے نشے وچ مست بیٹھیاں نے آپ فرماتی ہیں جدوں میں قرآن دا نشہ ویکھیا جدوں میں قرآن دا نشہ ویکھیا جدوں میں قرآن دی یہ فضیلت ویکھی یہ ساریاں قرآن دے نشے وچ جھوم رہیاں نے آپ فرماندیاں نے میں موقع نوں غنیمت سمجھیا تے نال ہی کلمے دی ضرب لا دتی لا الہ الا اللہ محمد رسول اللہ آپ فرماندیاں نے جدوں میں کلمے دی ضرب لا دتی یہ قرآن دے نشے وچ مست بیٹھیاں سن انہاں ساریاں دی زبان تے نبی دا کلمہ جاری و ساری ہو گیا ہے عزیزاں نے گرامی آپ فرماندیاں نے ساریاں قرآن دے نشے وچ مست بیٹھیاں سن پھر زبان تے کلمہ جاری ہو گیا ایک دو ساریاں کلمہ پیاں پڑھدیاں نے ابو جہل دی چار دیواری وچوں جدوں کلمے دی گونج اٹھی گھر ابو جہل دا تے جدوں کلمے دی گونج اٹھی نا مکے دے بے ایمان سارے باہر بیٹھے سن انہاں کیا لگدا ہے ساڈیاں عورتاں دی فاطمہ نال لڑائی ہو گئی ہے انہیں کو گل کیتی ہونی ہے تے او لڑ پیاں نے شور کیسا میرے مسلمان بھائیو جدوں دوڑ کے آئے نے آ کے دیکھیا کہ انہاں دی فاطمہ نال لڑائی نہیں ہوئی بلکہ فاطمہ نال انہاں دی رسائی ہو گئی ہے ان ساریاں کلمہ پیاں پڑھ دیاں نے میرے مسلمان بھائیو جدوں ساریاں کلمہ پیاں پڑھ دیاں نے انہاں بے ایماناں نے مارنا شروع کیتا یہ مار مار کے تھک جاندے نے لیکن یہ مار کھا کھا کے تھک دیاں نے یہ بے ہوش ہو جاندیاں نے جدوں ہوش
خوش آتی ہے ایک کوئی جواب دے دیا نے بے ایمانو یہ مار دیو تواڈی مرضی ٹکڑے کر دیو تواڈی مرضی ہن جان تے جا سکدی ہے پر جڑا فاطمہ نے پڑا چھڈیا کدے زبان تو جا نہیں سکدا اللہ نعرہ نبی نعرہ رسالت نعرہ حیدری یا کیا خدانے گرامی قدر میرے مسلمان بھائیوں تیری محمد سجس نبی دی حیا والی بیٹی دا اے عالم ہے اس مدینے دے تاجدار دا کی عالم ہوئے گا میرے نبی دے میلاد دی محفل سجان والے ہو حضور دے میلاد دی محفل میں جان والے ہو رب کعبہ دی قسم ذرا توجہ کریں خالق کائنات نے قرآن کے اندر فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذلک فلیفرحوا جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے اللہ دی رحمت ہوے تے خوشیاں منایا کرو سادہ ایمان تے عقیدہ ہے سادے تے اللہ دا اے تو بڑا فضل بھی کوئی نہیں اے تو بڑی اللہ دی رحمت ہی کوئی نہیں کہ سانو اللہ نے اپنا یار عطا کیتا سانو اللہ نے اپنا محبوب عطا کیتا ہے کہ محبوب ویر گج وج کے میرے ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ آمد مصطفیٰ علماء حق سنت آؤ نظرہ میرے مسلمان بھائیوں میں امام الانبیاء حضور دی ولادت ہر دے کولوں سنتے جے میں ذرا حضور دی آمد تو پہلے دا ذکر کرنا چاہنا ہوں توجہ فرمایا جے یمن دا شہر توجہ ہے نا سب توجہ کرنا یمن دا شہر یہودی دا گھر یہودی دا نام ہے شمون توجہ ہے نا یہودی دا نام ہے شمون ان دی بیوی دا نام ہے آتکا ایک کے نبی جوان بیٹی توجہ کرنا کوئی بندہ توجہ تقسیم نہ کرے بیوی دا نام آتکا شوہر دا نام شمون مذہب دا یہودی ایک دن اپنے بیڑے وچ بیٹھا بیٹی دی جھاڑو پہ مار دی اپنی بیوی نو کہن لگا نہیں آتکا انج کر جڑا پرانے بیڑے دا صندوق نہیں پیا میلاد پڑھ رہے ہیں حضور دے ابے تو شروع کیتا ہے اونچی بولو ذرا سبحان اللہ میرے مسلمان بھائیوں انہیں آکیا جڑا صندوق پہ آئے ذرا چکے دے ذرا توجہ میرے وال رکھنی ہے ہن توجہ کوئی بندہ توجہ تقسیم نہ کرے نویاں گلاں میں ہو سکتا ہے بات سمجھ نہ آوے میرے مسلمان بھائیوں انہیں آکھیا صندوق لے کے آؤ یہ دی بیٹی جھاڑو پہ مار دی انہیں درد توجہ کرنا انہیں کن اپنے پاپ دی گل ول کی دے انہیں آکھیا کوئی انج دا صندوق بھی ہے جدا مینوں پتہ ہی نہیں انہیں کہ گاڑی کوئی انج دا صندوق بھی ہے جدا مینوں پتہ ہی نہیں انہیں کہانیاں کر کے لکھنا شروع کیتا آتکا صندوق لے کے آئی شمون دے اگے رکھیا شمون نے صندوق کھولیا توجہ میرے وال کرنی ہے پوری توجہ نوجوانوں تھوڑی ایک کو کم کرو والیوں تھوڑا جلدی ایک کو کم کرو گلا تھوڑا جب پھڑ رہا ہے ماشاءاللہ چلتا بڑا سونا پہ لیکن تھوڑا جب گلے نو نہ پھڑے تو پھر مزہ ہے توجہ انہیں صندوق کھولیا پچھوں نکلیا قمیض توجہ میرے وال حاجی صاحب غور کرنا ایک قمیض نکلیا اس قمیض دے وچوں تازہ خون دے قطرے پہ نکلدے نہیں شمون دی بیوی حیران ہو گئی انہیں آکھیا بھی گرما لیا صندوق کیسا قمیض کیسا خون کیسا انہیں آکھیا نہیں آتکا اج قوم بنی اسرائیل دے بیڑے وچوں نبوت اٹھ گئی قوم بنی اسرائیل دے بیڑے وچوں نبوت اٹھ گئی ہے انہیں آکھیا او کیویں انہیں آکھیا یہ جڑا قمیض ہے نا یہ اج دا نہیں یہ قمیض ہے حضرت یحییٰ علیہ السلام دا اونچی بولو ذرا سبحان اللہ میلاد سننا اونچی بولو ذرا سبحان اللہ ایک قمیض ہے حضرت یحییٰ علیہ السلام دا انہیں آکھیا خون کیسا ہے انہیں آکھیا یہ خون قمیض آسمانی کتاباں وچ لکھیا ہے
جدوں اس قمیض وچوں تازہ خون دے قطرے جاری ہو جان انج سمجھ لینا کہ آخری نبی دا ابا جوان ہو گیا ہے، آخری نبی دا ابا جوان ہو گیا ہے تے محمد دی ولادت دا ویلا قریب آ گیا ہے۔ توجہ میرے والے، لہذا بڑی خوش نصیب ہو بیٹی ہوئے گی، بڑی خوش نصیب ہو ماں ہوئے گی جڑی عبداللہ دی بیوی بنے گی تے محمد دی ماں بنے گی۔ آؤ نہ ذرا میرے مسلمان بھائیوں ذرا توجہ فرمایا جے، جس ویلے نہیں بات ہوئی ہے پئی انہیں آکھیا بڑی خوش نصیب عورت ہوئے گی، بڑی خوش نصیب ہوئے گی جڑی جناب والا عبداللہ دی بیوی بنے گی، آخری نبی دی ماں بنے گی۔ جس ویلے شمعون نے نہیں گل کی تھی یہ گل کر کے چلا گیا، سون والے بھائی اللہ تیری زندگی سلامت رکھے، توجہ میرے والا رکھی، یہ جب شمعون چلا گیا یہ بیٹی دوڑ کے اپنی ماں کو لا گئی، آپ کے ہاتھ جوڑ کے آنی اماں، ماں دے کول آ گئی، ماں کو آ گئی، آ کے کہنے لگی اماں، انہیں اچھا پتر کی گل ہے؟ وہ سمجھے اماں میں جوان نہیں، میں جوان نہیں، میں سونی نہیں، اس کے پتر جوان نہیں ہے تو سونی نہیں ہے، توجہ میرے بات کرنا۔ انہیں کہ اماں جی جوان نہیں آتے سونی نہیں آتے میں محمد کی ماں نہیں بن سکتی۔ آؤ نہ تو میرے مسلمان بھائی توجہ کرنا، انہیں اچھا اماں میں محمد کی ماں نہیں بن سکتی۔ ماں رو کے کہنے لگی انہیں اچھا پترو ایک کی نہیں ہو سکتے، سارے مقدرہ کے اندر محمد کریم صلی اللہ علیہ وسلم آپ کی والدہ بننا، یہ میری بیٹی بڑی خوش نصیب بنائے ہوئے گی جنہی گود کے اندر محمد عربی تشریف لے کے آئے گا۔ میری ملت دے نوجوان کو ذرا توجہ میرے بات کرنا، جس ویلے اتنی بات ہوئی انہیں آکھیا میری بیٹی او بڑی خوش نصیب ہوئے گی، او بڑی بھاگ والی ہوئے گی کہ محمد کی ماں بنے گی۔ ہاتھ جوڑ کے آندی ہے اماں اجازت دے محمد کی ماں بنانا پڑا، محمد آیا سبحان اللہ، سبحان نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، عظمت و شان خاندان مصطفیٰ، سلامت رہیے، کیا بات ہے۔ میرے مسلمان بھائیوں انہیں آکھیا میں ذرا محمد دا ابا دیکھنا چاہتی ہوں، ماں دے اگے ہاتھ بن کے بس ماں دے اگے ہاتھ بن کے بیٹھی ہوئی، اپنا ذرا اجازت دے میں آخری نبی دا باپ لے کے آواں۔ ہن ذرا توجہ میرے ول کرنا، جس ویلے اپنی بات ہوئی ماں نے آکھیا بیٹی میں اجازت دینی ہوں پر میری بیٹی کلی جائے گی کیویں؟ انہیں آکھیا نا نا اما دس یارا میں جناب والا نال نوکرانیاں بھی لے کے جانیاں نے۔ توجہ میرے ول کرنا، کوئی بندہ توجہ تقسیم نہ کرے۔ انہیں آکھیا 10 یارا میں نوکرانیاں بھی لے کے جانیاں نے، نال غلام بھی لے کے جانے گے، میں آخری نبی دے ابے دی زیارت کرن واسطے جانے۔ توجہ میرے ول کرنا، میرے مسلمان بھائیوں نے آکھیا ماں اگر اجازت دے تے نال عورتاں بھی دے نال نوکر بھی دے۔ ماں نے آکھیا بیٹی اجازت دے، اگر آخری نبی دی ماں بن جائے میری بیٹی پھر ساری کائنات کی شادی ہو جائے گی۔ ہن بیٹی تیار ہو گئی، بھائی علی محمد صاحب توجہ کرنا، یہ بیٹی تیار ہو گئی، 10 عورتاں نال نے، 10 غلام نال نے، یہ سواری تے سوار ہو گئی۔ خالق کے کائنات نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا ذرا آسماناں دے دروازے کھول کے ویکھ میرے محمد دے ابے دی عاشق پئی جاندی آ۔ اے ویکھ ذرا میرے محمد کریم دے ابے دی عاشق جا رہی ہے۔ توجہ میرے ول کرنا، میرے مسلمان بھائیوں جس ویلے نہیں بات ہوندی پئی اے جناب والا جا رہی ہے، میرا ذوق سلیم کہندا ہے اے جاندی ہوئی ہے ہوئی کہندی ہوے گی کہ جاؤں گی بن کے جوگل، کہ جاؤں گی بن کے جوگل سرکار کی گلی میں۔ ذرا گونج پہ جائے جڑا جڑا بندہ چاہتا ہے یہ جیندیاں جاگدیاں ایک باری مدینے دے تاجدار دے روزے دی زیارت نصیب ہو جائے، ذرا گونج پہ جائے حضور دی ولادت دیاں گھڑیاں نے۔ ذرا بلند آواز نال پڑھو جاؤں گی بن کے جوگل سرکار کی گلی میں، جاؤں گی بن کے جوگل۔ یہ جناب والا جا رہی ہے،
मालिक कायनात ने फरमाया जबरील हुक्म रब्बे जलील फरमाया जरा आसमाना दे दरवाजे खोल दे, मेरे मोहम्मद की आशिक जा रही है। तवज्जो मेरे वाल करना, ये नौजवान शमौन यहूदी की बेटी एक तो जल्दी जल्दी मक्के दे करीब आ गई। इन्हें देखिया कि भाई अली मोहम्मद बड़ी ताज़ा जनाब वाला कि नवी तकरीर बयान कर रहे हैं। एक तो मक्के दे करीब आ गई। इन्हें आके देखिया नौजवान लड़कियां ये मक्के दे बाहर एक चश्मे तो पानी पियां भरदियां ने, ये करीब आ गई। इन्हें आके हाथ जोड़ के आखिया ये नौजवान लड़कियों मैं मुल्क यमन तो आई हूं, जरा मेरे ते मेहरबानी कर दो। उन्हें आखिया नहीं की मेहरबानी करी, उन्हें आखिया जरा वो रस्ता दसो जेड़ा अब्दुल्ला दे घर वाल जांदा है। उन्हें आखिया मैं मुहम्मद दा अब्बा वेखण आई हां, जेड़ा मुहम्मद तशरीफ लैके आने वाला है, मैं ओदे बाप दी ज़ियारत करने वास्ते आई हां, मैं ओदी दीवानी हां, मैं ओदी मस्तानी हां, मैं ओदी परवानी हां। हुण जरा तवज्जो वाल ये जिस वेले इतनी बात हुई, ये नौजवान लड़कियां हैरान हो के पुछदियां ने नी अगे असी थोड़ियां सा एक तू ही आ गई, असा थोड़ियां सा एक तू ही आ गई है। उन्हें आखिया नहीं मैं तुहाडे रस्ते अंदर रुकावट नहीं बना गई, एक बारी जरा दसो ते सही ओदे घर वाल रस्ता केड़ा जांदा है। हुण तवज्जो मेरे वाल करना, इन्हां इशारा कीता। उन्हें आखिया नहीं आओ सामने रस्ते विच बाजार में चली जाओ, और जदों नुक्कर विच जाएगी, नुक्कर वाला घर जनाबे अब्दुल्ला बिन अब्दुल मुतलिब उन्हां दा अब्दुल मुतलिब दा घर है, अब्दुल मुतलिब बिन अब्दुल मनाफ दा घर है। लेकिन जिस अब्दुल्ला नो तू वेखना ही है ओदा अब्बा ते ओनों निकलन देंदा ही नहीं। उस आखे जेड़ा मुहम्मद दा अब्बा तू वेखण आई है ना ओदा बाप ते ओनों निकलन ही नहीं देंदा। तवज्जो मेरे बल वाले आने तवज्जो करना। उन्हें आख्या ओदा अब्बा ओनों निकलन ही नहीं देंदा, जे कदे निकले ते मत्थे ते भी रुमाल बनदा है ते मत्थे ते रुमाल बन के चेहरे ते नकाब ओढ़ के ते जदों किते ओ बाहर निकले ना ए मक्के दियां सारियां छत्तां ते कुड़ियां चढ़ जांदियां ने। मेरे मुसलमान भाइयों उन्हें आख्या कोई झलक वेखण वास्ते ये गलियां बाजार भर जाते हैं, नौजवान लड़कियां छत्तां ते चढ़ जांदियां ने, नाले दीवारां ते चढ़ जांदियां ने, एक झलक जरा अब्दुल्ला दी ज़ियारत हो जाए। मेरे मुसलमान भाइयों जिस दिन बात हुई वो कहने लगी मैं ते मुहम्मद दा अब्बा वेख के जाने। उन्हें आख्या फिर तेनों इंज ज़ियारत नहीं होएगी, इंज कर मक्के दी गली विच कोई मकान ले ले। सुभान अल्लाह दा मजा नहीं आया, बड़ी मेहरबानी उच्ची बोलो करो सुभान अल्लाह। मैं लाहौरों आया, घर सिर्फ कपड़े तब्दील किए ने, मैं तुहाडी खिदमत च हाजिर हां। गले का थोड़ा जा प्रॉब्लम आ रहा है, गले वाल ना वेखो नबी दे जिक्र वाल वेखो, उच्चा बोलो करो सुभान अल्लाह। मेरे मुसलमान भाइयों जिस वेले नहीं बात हुई जरा तवज्जो मेरे वाल करना, जिस वेले नहीं बात हुई उन्हें आखिया नी मक्के दी गली विच मकान लैके बह जाओ। ये जदों मकानां दियां छत्तां भर जान, लोकां दियां दीवारां ते नौजवान लड़कियां चढ़ जान, ये समझ नहीं मुहम्मद करीम दा अब्बा बाजार विच आ गया है। उन्हें आखिया कोई बात नहीं, हुण बड़े बड़े खानदान दी औरत है, इन्हें भाई अली मोहम्मद मक्के दी गली के अंदर मकान ले लिया। ये मकान लैके डेरा ला के बह गई। अलीदा ने गिरामी 3 दिन गुजरे ने, 3 दिन तो बाद मेरे नबी दे अब्बा जान ने अपने बाले दे गिरामी जनाब अब्दुल मुतलिब अगे हाथ बन्ने, आखिया अब्बा आज 3 दिन हो गए ने मैं शिकार वास्ते नहीं निकले आओ, अब्बा इजाजत दे, आज मेरा दिल करदा मैं हरम का शिकार करके आवा, आज रात का खाना एक दिन डलदा पिया, रात का खाना हरम के गोश्त नाल होएगा। अलीदा ने गिरामी हजरत जनाब अब्दुल मुतलिब ने आखिया आपने अपनी रफीका हयात जनाबे फातिमा बिनते अमर जेड़ी मेरे नबी दी दादी है, फातिमा बिनते अमर आखिया फातिमा बिनते अमर जी मेरा सरताज, फरमाया 2 रुमाल लेके आओ। फातिमा बिनते अमर 2 रुमाल लेके आईया। मेरे नबी दे दादे ने एक रुमाल हजरत अब्दुल्ला के मत्थे ते बनिया, दूजे रुमाल नाल नकाब ओढ़िया। फातिमा बिनते अमर सवाल कर दिया ने ये मेरे सरताज ये नकाब ओढ़
کے نکلنا تے عورتاں دا کام ہوندا ہے تسی اپنے بیٹے دے چہرے تے نقاب اور متھے تے رومال کیوں بنیا ہے آپ نے فرمایا فاطمہ بنت عمر اے جڑا نور کدے میرے متھے وچ چمکدا سی جڑا نور محمد کدے میرے متھے وچ چمکدا سی او میرے بیٹے عبداللہ دی پیشانی وچ نور محمد چمکدا ہے اے جدوں باہر نکلدا ہے اے نوجوان لڑکیاں چھتاں تے چڑھ جاندیاں نے کسے بد نظری دی نظر نہ لگ جائے اس واسطے نقاب ہو رہا ہے اس واسطے اس دے متھے تے رومال بنے ہیں ذرا توجہ کرنا میرے نبی دے ابا جان آپ نے متھے تے رومال بنیا موٹے تے تلوار تے تیر رکھ لے اور سواری تے سواروں کے عرب دا سردار اے جدوں بازار وچ آیا نوجوان لڑکیاں مکاناں دیاں چھتاں تے چڑھ گئیاں اے کوئی دیواراں تے چڑھ گئیاں اے اپنے کمرے وچ آرام کردی سی پئی اے دے نال چلن والیاں نوکرانیاں دوڑ کے آئیاں انہاں کہیا بی بی او ستی روے گی کوئی شے نظری نہیں آئے گی انہیں آکھیا جدی انتظار وچ ستی ہے محمد دا ابا بازار وچ آ گیا سبحان اللہ محمد کریم دا ابا بازار وچ آ گیا میری ملت دے نوجوانوں توجہ کرنا جس ویلے اتنی بات ہوئی یہ شمون یہودی دی بیٹی دوڑ کے بازار وچ آ گئی لوکاں دیاں عورتاں مکاناں دے چھتاں تے چڑھیاں نے نالے دیواراں تے چڑھیاں نے یہ شمون دی بیٹی بازار دے درمیان وچ آ گئی انہیں آ کے گھوڑے دی مہار پکڑی آندی ہے کتھے چلے ہو سونے ہو اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت و شان خاندان مصطفیٰ واہ واہ انہیں گھوڑے دی مہار پکڑ نہیں تے آندی کھلو نہ سونے ہو کتھے چلے ہو توجہ ہے نا سن رہے ہو نا عزیزان گرامی جس ویلے اتنی بات ہوئی میری نبی دے ابا جان جناب حضرت عبداللہ حیران ہو گئے آپ نے فرمایا بی بی کون ہے مہارا پکڑا والی ایک کسی دی آج تک ضرورت نہیں ہوئی میں مکے دے سردار دا بیٹا ہوں عبد المطلب دا بیٹا ہوں یہ میرے گھوڑے دی مہار یہ پکڑنی ایڈی آسانی والی بات نہیں تیری اتنی ضرورت کی نہیں ہوئی ہے تو عبداللہ دے گھوڑے دی مہار پکڑیے چھٹ میرے گھوڑے دی مہار پیشانت جاؤ یہ بی بی کہنے لگی دے شہزاد آؤ یہ حسن دیا سردار آؤ یہ جڑیاں ہٹن والیاں نے او مکانہ دیاں چھتاں تے چڑیاں نے میں ہٹن نہیں آئی میں تے تیری راہ ڈکن آئی ہاں وہ کہ میں ہٹن نہیں آئی میں تیری راہ ڈکن آئی ہاں فرمایا بی بی آکھنا کی چاہنی ہے توجہ ہے آکھنا کی چاہنی ہے کہنے لگی شہزادے آؤ میں تیرا راہ کھول دینی ہاں ایک میری گل مان توجہ ہے جڑا بندہ بلاد سن رہا ہے اس بندے کو دعوت سبحان اللہ سے سلام بلند فرماؤ میری ملت دے نوجوانوں میرے نبی دے والد گرامی نے فرمایا بی بی آکھنا کی جانی فرمایا میرے گھوڑے دی مہار چھوڑ دے نہ جا رہے ہیں دے شکار دے کہنے لگی دے شہزادے آؤ ان جڑیاں ہٹن والیاں نے چھتاں تے چڑیاں نے میں ہٹن والی نے بہتے تیری راہ ڈکن والیاں فرمایا آکھنا کی جانی ہے ہاتھ جوڑ کے آندی ہے سونیا تو رومال دیاں گنڈا کھول دے میں تیرا راہ کھول دے نہیں رومال دیاں گنڈا تم کھول دے راہ تیرا میں کھول دے نہیں جناب حضرت عبداللہ نے مخاطب ہو کے فرمایا رومال وچ کی دیکھنا کی جانی وہ بول کے آتی ہے شہزادیہ کہ ہے کچھ نہیں اس سے تھلے تے تم بنیا کیوں یہ رومال دے تھلے کچھ نہیں تے تم بنیا کیوں ہی تے جو کچھ ہے تے مڑ کھول کے دس دکھا جیندہ جاگدہ بندہ چاہیدہ سبحان اللہ میرے مسلمان بھائیو جس ویلے میں بات ہوئی امام الانبیاء نال پیار کرنے والے
حضرت جناب عبداللہ آپ نے فرمایا بی بی ویکھنا کی جانی آدھی یہ شہزادے جڑا تسی چھپایا میں ویکھنا چاہنی ہوں میری ملت دے نوجوانوں توجہ کرنا حضرت جناب عبداللہ نے رومال کھولے آئے جدو رومال کھولیا یہ پیشانی چو نور مصطفیٰ امام الانبیاء دا حسن و جمال یہ میرے نبی دا نور یہ جناب والا چمکارے ماردا یا نظر آیا یہ بے ہوش ہو کے زمین تے گر گئی اور جدو ہوش آئی ہاتھ جوڑ کے آنی یہ شہزادیاں میں اور کچھ نہیں چاہتی میری کوئی التجائے میں اس محمد دا نور اپنے بیت وچ لینا چاہتی ہوں اس محمد دی ماں بننا چاہتی ہوں اے خدا نور تیری پیشانی میں چمکارے مارے ہو حضرت جناب عبداللہ جلال چاہے آپ نے پکا مارے ہو فرمایا بی خبردار اس نور دا ذکر ہی نہ کریں اے نور جانے میرا بابا عبد المطلب جانے اے نور میرا بابا عبد المطلب فیصلہ کرے گا میری ملت دے نوجوانوں جس نے اتنی بات ہوئی آپ نے دھکا مارے ہو اے پیشہ میں کے رون دیے پئی حضرت جناب عبداللہ آپ جنگل کے اندر تشریف لے آئے گے ان توجہ میرے ول کرنا ایمان ممتاز کی مل جائے گی جناب بندہ حضور کی ولادت سننا سے آئے آپ جدو جنگل کے اندر تشریف لے آئے گے آپ نے کمان وچوں تیر کڈیا توجہ میرے ول بھائی جان آپ نے کمان وچوں تیر کڈیا ہر ول نشانہ بنیا ہر انج دو پیراں تے کھڑا ہو گیا کھڑا ہو کے زبان حال نال بول کے آندے تیر نہ مارے سونیو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت و شان مقام مصطفیٰ واہ کیا بات وہ آپ علاقے دی فضا ہوندی ہے ویسے تھے انجی میلاد سنن دا رواج ہوئے گا میں کوئی پیشہ وار مولوی نہیں یہ گل ذہن رکھنا یہ نبی پاک دے جوڑیاں دا صدقہ ہے کہ انہوں نے اپنی مراسیاں وچ قبول کیتا ہے ٹھیک ہے میں جٹ مولوی ہوں میں کدے نوٹ ویکھ کے تقریر نہیں کیتی میرا اپنا جنون ہے 5 بندے ہون تقریر میں تب ہی انجی کرنا 5000 ہوئے 10,000 ہوئے میں تقریر انجی کرنا میرا اپنا ذوق ہے بہرحال کوئی تہاڈی اپنی مرضی ہے بولو نہ بولو کوئی چودھری بیٹھا ہوئے گا کوئی جگیردار سیٹھ بیٹھا ہوئے گا لیکن ذہن وچ رکھنا تیری ٹکا اوقات نہیں اگر گلے چ مصطفیٰ دی غلامی دا پٹا نہیں بجے کوئی بندہ اگر اس بھلیکھے وچ بیٹھا ہوئے نا کہ میری اینی زمین ہے تے میں مولوی دے اگے بیٹھ کے جلیاں ماراں تے لوکی کی آکھن گے او لوکی جہنم وچ جان دیو آکھن تو حضور دے نام دے نعرے لا حضور دے نام دے پتہ دے جا پھر قیامت والے دن فکر نہ کری باغ جنت میں محمد مسکراتے جائیں گے پھول رحمت گھیر لیں گے ہم اٹھاتے جائیں گے اس واسطے جدو حضور دے میلاد دی محفل ہوئے نا کہ پھر اپنے آپ کو چودھری تے جگیردار نہیں سمجھنا محمد دے در دا فقیر سمجھ کے درون کے بولیا کر سبحان اللہ ہاں توجہ ہرن جدو تیر دا نشانہ بنے نا کہ کاری صاحب توجہ جدو تیر دا نشانہ بنے نا وہ دو پیراں تے کھڑا ہو گیا تے زبان حال نال بول کے آندے بے تیر نہ ماری سونیا تیر نہ ماری سونیا فرمایا جدو ہرن نو بولتے ہیں ویکھیا تے حیران ہو کے سوال کیتا فرمایا جے تینوں تیر نہ مارا تے پھڑاں کیویں جے تینوں تیر نہ مارا تے تیرا شکار کیویں کرا تیرے تک پہنچا کیویں تینوں میں پھڑاں کیویں انہیں رو کے آکھیا سونیا جیڑا نظراں دا تیر مارے آئی اسی تے کئی مار گئے جیڑا تیر نظراں دا مارے آئی اسی تے کئی مار گئے ایک تیر مار کے کی کرے گا توجہ میرے والے میری ملت دنوں جوانوں حضرت عبداللہ حیران ہو کے سوال کیتا فرمایا ہرن اکھنا کی جانے عرض کیتی شہزادیا کرم کرنا تیر نہ مار فرمایا جے تیر نہ مارا تے شکار کیویں کرا توجہ ہن جملے دا مزہ لینا ہے تے ہرن بول کے آندا ہے جڑیاں رومال دیاں گنڈاں اگے کھولیاں نہیں ایک واری گنڈا تو کھول دے
اگے کھولیاں نہیں ایک باری گنڈا تو کھول دے کہ تیری سواری دے قدم تھلے آ کے لیٹ نہ جاواں تے محمد دا فقیر نہ گنڈا کھولیاں نہیں ایک باری گنڈا کھول حضرت عبداللہ آپ بڑے حیران ہوئے اپنی جدو زبانی حال نال حرم بولتے ہیں ویکھیا جو سکھے شہزادیاں رومال دیا گنڈا کھول تے مڑ نظارہ ویکھ حضرت عبداللہ آپ نے این رومال دی گنڈ کھولی تے رب کعبہ دی قسم حرم بجد وچ آ گیا جدو نور مصطفیٰ چمکدا ویکھیا یہ حرم بجد وچ آ گیا اور بہت آ کے نور محمد نو بوسا دے کے عبداللہ پاک دے گھوڑے دے قدم تھے لیٹ کے گردن اڑ کے آمد سونیا ایک جان اگر ہزاراں نہیں ہوندیاں تے محمد نور تے قربان ایک جان اگر ہزاراں نہیں ہوندیاں تے میں اس محمد کریم دے نور تے قربان کر دیندا توجہ میرے ول کرنا ایک گل ہے سمجھ گئی ایمان نال دس نور محمد جے جانور ویکھے تے دیوانہ ہو جائے تے کئیاں نوں وجہ ہی نہیں نظر آیا ہاں جی میں پہلے عرض کیتا کہ میں لطیفے شریفے بات میں اس پاس نہیں جانا چاہتا بیلا گزرتا چلا گیا توجہ میرے ول کرنا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم یہ ہے حضور دا ابا میرے نبی دی ماں توجہ ہے عبداللہ پاک جوان ہو گئے تھے حضرت آمنہ کون ہے حضور دے نانکے مدینے وچ نے تے حضور دے ابے دے نانکے بھی مدینے وچ نے مدینہ ادو مدینہ بنیا جدو مدینے والا آیا پہلے یسرف بھائی علی محمد توجہ حضرت آمنہ دی چھوٹی دی عمر یسرف وچ رہن والی ایک کاہنہ عورت نجومیہ یہ چھوٹے بالاں دے ہتھاں دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیے میرے مسلمان بھائیو ایک دن جناب والا جلدی جلدی عورت مدینے آئی توجہ ہے ادا نا سودا ہے سودا مدینے آئی مدینے دے بچیاں نوں آواز دے کے آگے بچے آؤ جڑے بچے اپنے اپنے ہتھاں دیاں لکیراں میں کھانا چاہتے ہیں میرے مسلمان بھائیو انہاں بچیاں دے اندر میرے نبی دی ماں میاں آ گئی حضرت جناب آمنہ بھی آئیاں نے 6 سال دی عمر شریف ہے یہ جناب والا جس نے یہ سودا نامی عورت یہ بچیاں دیا ہتھاں دیاں لکیراں میں دیے بھئی میرے نبی دی ماں آ گئی حضرت آمنہ بھائی نے ہاتھ پکڑیاں اے جدوں سجے ہاتھ دیاں لکیراں ویکھیاں تے کھبے ہاتھ دیاں لکیراں ویکھیاں تے چیخاں نکل گئیاں اے بول کے میرے بیٹی تیرے ابو دا نام کی حضرت جناب فاطمہ حضرت جناب آمنہ سلام اللہ تعالی علیہ آپ نے فرمایا میرے ابے کا نام وہب بن عبد المناف ہے عرض کی تھی بیٹی ذرا اپنے ابے تک لے چل حضرت آمنہ اپنے ابے تک لے کے آیا وہب بن عبد المناف سے مخاطب ہو کے سودا کہنے لگی انہیں آنکھیاں یہ وہب بن عبد المناف جاننا ہے بچی کون سکھا میری بیٹی ہے بیٹی نو کیڑا باپ نہیں جانتا وہ سکھے نہیں میں تیرے اگلی گل دسنا چاہنی ہے سمجھنا ہے یہ بیٹی دی عظمت جاننا ہے وہ سکھیا تو نجومی ہے کاہنہ ہے میری سمجھ جیڑی گل نہیں میں نو سمجھا وہ سکھیا بیٹی تیری ہے انہیں کیا بیٹی میری ہے وہ سکھیا پھر یاد رکھی اے بچی کوئی عام نہیں یا اے بچی نبی بنن والی ہے یا نبی کی ماں بنن والی ہے اللہ یہ بچی کوئی عام نہیں یا یہ بچی نبی بنن والی ہے کہ نبی نہیں تے نبی کی ماں بنن والی ہے عورت تے نبوت آ نہیں سکتی توجہ ہے نا یہ نبی نہیں بنے گی لیکن نبی کی ماں ضرور بنے گی توجہ کرنا ویلا گزرتا چلا گیا ادھر نبی کا ابا جوان ادھر نبی کی اما جوان حضرت عبد المطلب نے مکے کے چودھری اکٹھے کیتے کاری سب توجہ کرنا میرے نبی کا دادا مدینے آیا وہب بن عبد المناف سے گھر حضرت عبداللہ کی شادی کی تھی حضرت آمنہ کے نام عقد کیتا
مکے آ گئے. توجہ ہے؟ نکاح کر کے مکے آ گئے. 3 مہینے حضرت آمنہ نے حضرت عبداللہ کے نال گزارے. صرف 3 مہینے. حدیث اٹھا کے دیکھو, تاریخ اٹھا کے دیکھو, میں ذمہ داری نال گل کر رہا ہوں. 3 مہینے گزارے. ان 3 مہینوں کے اندر جڑا نور مصطفیٰ حضرت عبداللہ وچوں منتقل ہو کے حضرت آمنہ دے پیٹ وچ آ گیا. نور مصطفیٰ ایک دن حضرت عبداللہ گھر آئے تے آ کے کہنے لگے نی آمنہ لوکی اگے مینوں بڑا جھک سلام کردے سن تے ہن مینوں کوئی سلام ہی نہیں دیندا. جانتے ہو ہن کوئی سلام ہی نہیں دیندا. عورتاں ہاتھ جوڑ کے آندیاں سن کہ ساڈے نال ویاہ کر, ساڈے نال شادی کر. ہن میرے ال ویندیاں ہی نہیں. حضرت آمنہ پاک فرماندیاں نے عبداللہ یہ ہوئی گل تینوں میں دسنا چاہتی سا بھئی جہڑیاں میرے ال ویندیاں نہیں سن ہن مینوں جھک کے سلام کردیاں. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, عظمت و شان مقام مصطفیٰ. مسلمان بھائیوں, حضرت جناب آمنہ پاک فرماندیاں نے, آپ فرماندیاں نے میرے سرتاج ان جڑیاں جاندیاں نہیں سن وہ جھک کے سلامیاں کردیاں نے. فرماندیاں نے عبداللہ ان جدوں میں باہر نکل گیا درخت بھی جھک جاندے نے, پہاڑاں وچوں سلاماں دیاں آوازاں ہوندیاں نے. حضرت جناب عبداللہ آپ جناب والا حضرت فاطمہ پاک دیاں گلاں سنتے نے پے. عزیزان گرامی توجہ میرے ول کرنا. ویلا گزرتا چلا گیا. 3 مہینے تو بعد میرے نبی دے دادا جان حضرت جناب عبد المطلب نے آکھیا بیٹا ہن تو تجارت واسطے چلا جا. حضرت اختصار کرنا چاہنا, بالکل شارٹ کٹ کے بیان کرنا چاہنا. حضرت عبداللہ تجارت واسطے شام گئے. ایک تو موت سائے آپ ہی نصرف پہنچے, مدینے پہنچے, بخار ہو گیا. یہ بخار دے عالم کے اندر حضرت جناب عبداللہ کا وصال ہو گیا. 3 مہینے میرا نبی اپنی ماں دے پیٹ اندر حضرت عبداللہ کا وصال ہو گیا. ویلا گزرتا چلا گیا. 2 مہینے تو بعد نا مکے خبر آئی. جاگدے ہو 2 مہینے تو بعد مکے خبر آئی حضرت عبد المطلب کول کے تواڈا پتر عبداللہ فوت ہو گیا ہے اور مدینے نانکیاں نے انہوں نے دفن کر دیتا. توجہ ہے؟ جاگ کے سننا انہوں کی تدفین نہیں ہو گئی. حضرت عبد المطلب دیاں آہیں نکل گئیاں تے بڑا روئے تے روندے روندے مکے جا گئے تے دیوار کعبہ نہ لپٹ کے نا غلاف کعبہ نہ لپٹ کے عرض کی تھی میرے مالکہ ایک کوئی میری زندگی دی کمائی سی, میرے مالکہ تے تیرے کول چلی گئی. میری بیٹی فاطمہ نو 3 مہینے ہوئے نے, میں ادا عقد کر کے اپنے گھر لے کے آیا. میری بیٹی فاطمہ نے میرے پتر عبداللہ نو رج کے دیکھیا نہیں, میرا پتر فوت ہو گیا. میرے مالک آمنہ کے پیٹ وچ بچے, میرے مالکہ میری آمنہ نو صبر بھی دے اور اجر بھی دے. اجر اندر میری آمنہ نو اے ہو جا پتر عطا کر, اے ہو جا پتر عطا کر. میری آمنہ دیکھے تے سارے دکھ بھول جان تے میری آمنہ نو سکون آ جائے. عبد المطلب اے دعا مانگ کے صحن کعبہ دے اندر سو گئے. عزیزہ نے گرامی آنکھ لگی تے مقدر جا گیا, مقدر جا گیا. حاطف غیبی تو آواز آئی, اے عبد المطلب تو تے آنا ہے میں تیری بیٹی آمنہ نو انج دا پتر دینا, میری بیٹی دیکھے میری آمنہ نو سکون آ جائے. آواز قدرت آئی, عبد المطلب مینوں میری عزت و جلالت دی قسم تو فاطمہ دے سکون کی گل کرنا ہے. میں فاطمہ نو ایسا پتر عطا کراں گا, ایسا بیٹا عطا کراں گا. فاطمہ تے کدھر رہ گئی, محمد آئے گا سارے جہان میں سکون آ جائے. سبحان اللہ. تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, آمد مصطفیٰ, آمد مصطفیٰ. اسی تے آمنہ نو پتر عطا کرنا ہے
جڑا آئے گا تو آمنہ دی گل کرنا ہے پورے جگ میں سکون آ جائے گا۔ گرامی قدر حضرات وقت بہت ہو گیا، بہرکیف حضور دی آمد دی خوشی یہ آج تو نہیں، علماء تشریف فرمانے اپنے گھر دے حضور دی ولادت دی خوشی کا ایک جھنڈا بھی ضرور لگاؤ، ٹھیک ہے، تاکہ پتہ لگے یہ وہ نے جنہوں مدینے والے دے آن دی خوشی ہوئی ہو گیا۔ اور ویسے اپنے گھر کلے بہ جاؤ، اپنی بیٹیاں کو بٹھا لو، اپنے بیٹیاں کو بٹھا لو، روٹی تے کھاندے ہو نا دو ٹائم، شام دا کھانا اپنے اگے رکھ کے ایک تلاوت تے چھوٹے بچے کو آکھو حضور دی نعت سنا۔ کوئی ضروری نہیں بڑے بڑے جناب سپیکر لا کے ساؤنڈ لگا کے حضور دا میلاد کرنا، جدو کلے بہ کے حضور دا میلاد کرو گے نا، مدینے والا بڑا لجپال ہے، مدینے والا سٹیجاں وال نہیں ویندا تے بڑے سپیکراں وال نہیں ویندا تے زیادہ لوکاں وال نہیں ویندا، مدینے والا دل ویندا ہے، ٹھیک ہے نا۔ بھائی شاہد نے اپنی وصیت کے مطابق میلاد منایا، ہر بندہ جنہوں حضور دی آمد دی خوشی ہے اپنے گھر چھوٹے چھوٹے میلاد کراؤ۔ اور میرے نبی کریم علیہ السلام کا فیصلہ ہے، حضور نے فرمایا جس جگہ تے میرے میلاد کی محفل ہوئے اس دن تو لے کے اگلے سال او دن آن تک اس جگہ تے اللہ دی رحمت دا نزول ہوتا رہتا ہے۔ اس واسطے اللہ کریم دی بارگاہ وچ دعا ہے خالق رب العزت توڑی میری حاضری قبول فرمائی، اللہ مدینے والے کا سچا سچا غلام بنائی، یار زندہ صحبت پاکی واخر دعوانا الحمد۔